اے میرے پیر دے امام علی مقام دے کرم نوازی او دے لکھ لکھ شان قدرت دی آواز ای میدان کربلا سونیا سارا کچھ پیش کر چھڈیا ہے نماز ایویں نہیں بچ دی سونیا نماز نو کیڑی چیز دی ضرورت ہے اے امام علی مقام ساری دنیا ویکھیے کسے دا گروپ نہیں ملدا کسے دا فون نہیں ملدا اگر دین نال نماز نال قرآن نال گروپ لے تیری آلدہ علی اکبر دا خون ملدائی علی اصغر دا اون محمد دا غازی عباس دا تیرا یا اللہ کیڑی گھبراتے میں حاضرہ میدان کربلائے قدرت دی آواز ہے اون محمد کتھے میں آواز دیتی مولا ہو طرف رہنے علی اکبر دا لاشا کتھے یا اللہ ہو طرف رہے آئے حاجی غازی عباس علمہ والا کتھے میں مولا یو بازو کٹائی بیٹھے دین واسطے سارا کمبا آنی آواز ہے علی اصغر جناب علی قاسم کتھے وے مولا شیرے ٹوٹے پہنے لاش تڑف رہی ہے آنی آواز ہے علی اصغر کتھے مولا محتھن دے چئی ودا میدان کربلا وچ ہو کے لئی ودا یا اللہ اے بھی لے تیرا دین بچ جائے کوئی گل نہیں لٹے جائے جو تو حسین دیا پر زندہ اسلام میرے بھائیہ ذرا غور کر خیال کر اللہ تعالیٰ دی ذات نال بھی پیار کر اللہ دے نبی دی ذات نال بھی پیار کر نبی دی آل نال بھی پیار کر مولا دین کی میں بچنائی اصغر بھی دے دے یا اللہ میں تے حاضرہ یا اللہ سبحان اللہ وہ میں لو عشق تیرے دی لوڑے تو منگدا جا میں دیندہ جاواں بلا حسین نو کیڑی تو علی اکبر منگے علی اکبر دیسا جے ہووی علی اصغر دی لوڑے خود سانگ پہ چڑھ قرآن سنے سا رنگ لگ سن دوڑے چھو ہاں جی میرا امام علی مقام ہا جن میدان کربلا وچ کمبا کہایا ہا دین ساڑے تک ہاں جی پہنچایا ہا آخری ویلا ہویا سی شمر لئین چھاتی دے سوار کتے چھاتی دے یہ او سینہ پاکے جس نو نبیاں دا امام چونگا علی سیدہ فاطمہ الزہرا چونگا علی المرتضی چونگا علی اے او سینہ پاکے جندے واسطے کائنات سکھ دی آئی آج شمر لائن چھاتے دے سوارے آپ نے فرمایا ظالمہ ٹائم کی ہو گیا دا نماز دا علی آپ نے فرمایا دفع ہو جا لان دیا نماز بولو بولو اوہی نماز اچھا اسیہ نے الوداع نماز الوداع آجی پرا جا رب دا قرآن دے جنا کرنو کول بولائے مسجد جی تیرے کول گھر وچ کول جدو قبر جاسے اس آجی امام علی مقام فرما دے ظالمہ پڑا ہو جا نماز پڑھن دے لئین آندہ سونے تیرا بچیا کوئی نہیں اج نماز دال ہے آپ نے فرمایا نماز تے ہے جڑی بچائیے آجی نماز نہ بچانی ہوندی اکبر نہ دیندہ اصغر نہ دیندہ قاسم عباس نہ دیندہ اے نماز تی ہے جیڑی بچائیے علماء لکھ دینے جد سید نماز ادا فرمائیے حالات کیان ہر پاسے تیران تلواران سید موخانہ کا بالے پاسے کر کے آدھا مالک تو راضی ہو جا آجی شہر نے لکھا دا کون جوانے یارو جڑا وچ تیرا دے بیٹھا پڑھدا پاک نمازے جندے کل تے پے
خنجر چلتے ہیں موتسبے دے آوا نہیں ڈردا یارو اے موت کلو ای گل دے وچ کوئی رالے ساڈی عقل خلیل نہ کچھ دے اتھے جتھے عاشق دی پرواہ فرمایا تیرا بھی انعام دا ویلا میرا بھی آخری بات آکھو سبحان اللہ سید آندے تیرا بھی انعام دا ویلا ہو گیا میرا بھی آنجی اولین آندے سونیا اے تے میں نو پتہ ہے میں نو تے انعام ملے گا پر تے نو کی میں ملنا ہے آپ نے فرمایا ظالمہ سر ایک انعام دونے تو اس انعام لینے سر لے کے یزید کو لو میں انعام لینے سر دے کے رب عزیز یہ او جوان ہن جتھے فرشتے بھی آکھے میں سر نیمہ کر کے ہاں جی بوئے دے کھلون دے جی میں غلام کھلوتے ہوئے ہاں جی تے پر جدو نماز دا ٹائم آیا رب نے دسیا میں انہوں نہیں چھڑیا کملیا تو کی میں بولو جنت وارث آنا جنت مالک سانا آداب مصطفیٰ پہ شریعت کھڑی رہی او جتھے قانون اسلام دا بڑھدا ہا اے تورے نہ رب قانون بنے دا اس میں نہ رب قانون بنے دا اٹھ کے باوے نہ قانون بڑھدا ہا حالی آداب مصطفیٰ پہ شریعت کھڑی رہی ارے دروازہ بطول پہ امامت کھڑی رہی سجدے میں تھے رسول پشت پر تھے حسین ارے حسین تو بیٹھے رہے مگر عبادت کھڑی اے حسین ہاں جس نے سارا کنبہ گہا کے تیری مینوں تینوں اشان عطا فرمایا میرے نبی نے فرمایا حسین منی و آنا من الحسین حسین میرے وچوں میں ہوں دعا ہے اللہ پاک میری اور آپ صاحب دی حاضری قبول فرماوے اللہ پاک مرحوم صاحب دی قبر روشن فرماوے بھائی اللہ رکھا صاحب اللہ انہاں دی عمر دراز فرماوے انہاں دے بچے نے عمر دراز فرمائے آمین جتنے حاضرین بیٹھے اللہ صاحب دے کرم فرماوے بھائی گلتار صاحب اللہ پاک انہاں نو تندرستیاں عطا فرماوے استاد محترم نعت خان حضرات طارق صاحب ماشاءاللہ اللہ پاک سب دے کرم فرمائے واخر دعوانا الحمدللہ